یہ تے امت واسطے تینوں آپشن نے میں حضور دی رحمت پہ بیان کرنا، فیض پہ بیان کرنا، میرے محبوب دے غلاموں جس میلاد والے آقا دے ذکر وچ اسی بیٹھے ہیں، امت واسطے تین آپشن نے، کیڑے کیڑے؟ ایک آپشن ہے ماشاءاللہ شاہ صاحب، تین آپشن نے امت واسطے، کیڑے کیڑے؟ بدلہ لین تے بالکل لین، کوئی پابندی نہیں، معاف کرن تے کرن کوئی پابندی نہیں، جدیت لین تے جان بخش دین کوئی پابندی نہیں، کیڑا سونا نظام ہے، سارے آپشن موجود نے، پابند نہیں امتی، تینہیں چو جیڑا چنے چن، تینوں کوئی پابندی نہیں ہے، تے اپنی ذات واسطے کی ہے توجہ، میرے نبی دی اپنی ذات دا، میرے آقا دا اپنا رنگ کی ہے توجہ، قرآن نے سرکار نوں کیڑا رنگ دیتا ہے توجہ، اللہ نے کیڑا رنگ دیتا ہے، فرمایا محبوب فاعف عنہم، انہاں نوں معاف بھی کر دیو، تے کلی معافی نہیں ہے، واستغفر لہم، مغفرت مانگ کے انہاں نوں بخشش بھی عطا فرما، تے پھر میں کیوں نہ آقا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا، او دنیا تے آیا کوئی تیری نہ مثال، سارے گلی بولو کوئی زبان خاموش نہ رہے، محبت نال بولو دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا، میں لب کے لے آوا کتوں سونا تیرے نال دا، دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا، دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا، تیری آتے صفتاں دا کوئی بھی حساب نہیں ہے، تو تے کتے تیرے علماء دا جواب نہیں، تو تے کتے تیرے علماء دا جواب نہیں، حورا نوں تو روپ ونڈے حبشی بلاد دا، حورا نوں تو روپ ونڈے حبشی بلاد دا، دنیا تے آیا کوئی تیری نہ، اسی مسیحتاں بنانے ہیں، بنانے ہیں لیکن ایمان نال دسو مسجد بنان دا مقصد کی ہوتا ہے؟ کیا مسجد تو باہر عبادت جائز نہیں ہوتی تا مسجد بنانے؟ بولو کیا مسجد تو باہر عبادت کرنا جائز نہیں، نماز پڑھنا جائز نہیں تا مسجد بنان کی ضرورت پیش آتی؟ یہودیاں ول چلے جاؤ، عبادت خانے تاں بنا دے سن جو بار نماز عبادت ادا نہیں سن کر سکتے، مجبوری سی اس واسطے عبادت خانہ بنانا، تے بھاویں جنی دور ہے اوتھے جا کے کرنی ہے جڑی بنی ہوئی ہے، تے تسی مسیحتاں بنا دے ہو اس واسطے دا نہیں بنا دے کہ بار نماز جائز نہیں، مسلمانوں کس واسطے بنانے ہیں؟ اس واسطے بنانے ہیں جو گھر پڑھے گا تے ایک دا ثواب ملے گا، ایتھے جماعت نال پڑھے گا تے 27 نمازاں دا ثواب حاصل فرمائے گا۔ پھر دوجی گل جے کلا پڑھے گا تے پھر اپنے مسلمان بھراواں دے حال تو واقف نہیں ہوئے گا،
جدو مسیح جائے گا 5 ٹائم کوئی بیمار ہے وہ بیماری دا پتہ چل جائے گا کوئی پریشان ہے وہ پریشانی دا پتہ چل جائے گا کوئی جناب والا کسی اور حال ہے وہ پتہ چل جائے گا ایک دوجے نال ملن گے دکھ ونڈن گے پیار محبت اضافہ ہوئے گا ایک دوجے نال محبتاں بڑھن گیاں اس واسطے مسجد بنائی گئی مسلمانوں تے تیسری وجہ مسجد بنان دی بھی ہے کلی پڑھے گا تے پتہ نہیں قبول ہوئے یا نہ ہوئے تے جدوں جماعت نال پڑھے گا ایک دی برکت نال رب سارے دی قبول فرما لے گا کیڑا کرام مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا مسلمانوں پھر کہنا بندا ہے نا محبت نال کرم بن کے سونا ج آیا نہ ہوندا کرم بن کے سونا ج آیا نہ ہوندا کرم بن کے سونا ج آیا نہ ہوندا غریباں دا دل جگمگایا نہ ہوندا غریباں دا دل جگمگایا نہ ہوندا او سانوں گناواں دی دھوپ ساڑ دیندی یہ سونے دی رحمت دا سایہ بھئی دیکھو بھئی مزہ آ رہے ہے کوئی دلان دے دروازے تے دستک ہو رہی ہے کہ نہیں پھر میں نے دسو ایو جے سونے دی آمد دا موقع ہوئے جھنڈیاں لانیاں چاہی دین کے نہیں جھنڈے چکنے چاہی دین کے نہیں ملاد تے جلوس کرنے چاہی دین کے نہیں کی گنائیے کی گنائیے نہ کوئی حساب ہے نہ کوئی آتے نہ کوئی حد ہے کون ہے جڑا حد لاوے کون ہے جڑا گنتی کر سکے نہ گنتی دی حد ہے نہ کوئی اللہ دی قسم میرے نبی تے نبی نے ایتھے تے کمال ہے حضرت جبریل نو میرے نبی سوال کیتا او جبریل کیا اللہ اکبر میرے عمر دے فضائل دی تعداد کتنی ہے حضرت جبریل عرض کیتی یا رسول اللہ جنہ عرصہ حضرت نوح نے قوم نو تبلیغ کیتی ہے 950 سال جے میں توڑے عمر دی فضیلت 9.5 صدیاں بیان کردہ رہا تے 9.5 صدیاں مک جاونا تیرے عمر دیاں تعریفاں نہ مکنا 9.5 صدیاں میں تیرے عمر دے فضائل بیان کردہ رہا تے 950 سال مک جاونا یہ بیان کرنا لگا کون ہے جبریل مسلمانوں کوئی عام خطیب نہیں ہے کوئی عام عالم نہیں ہے عام قاری نہیں ہے یہ میرے ورگے دی بات نہیں جبریل امین علیہ السلام 9.5 صدیاں جے اگر او فضائل بیان کرن حضرت عمر دے تے نہ کر سکن مسلمانوں جدے غلاماں دا اے شان ہے اس کملی والے دا اپنا کی مقام ہوئے گا کو سبحان اب آپ گرامی قدر غور فرمائیے پھر جناب والا مسجد بنان دا ایک اور بھی جناب حکمت تے رنگ گئے وے کہ جدو مسلمان کٹے ہوں گے پھر 8ویں دن جمعہ دا کٹ ہوئے جدو جمعہ پڑھ کے کٹے ہو کے نکلن گے اتفاق دا مظاہرہ بھی ہوئے گا مسلمانہ دی شان دا اظہار بھی ہوئے گا حضرات اللہ جاننا جے اجتماعی رنگ عبادت دا اسے واسطے ہی میرے نبی دے دین چایا میں یاد آ رہی ہے بات امام راضی دی کہ میں وہ کر کے تے اجازت چاہاں امام فخر الدین راضی کہندے نے دور حضرت موسیٰ علیہ السلام نے بارش نہیں پئی ہوندی 6 مہینے ہو گئے لوگ مردے پہنے جانور مردے پہنے فصلہ ختم ہو گئی جی میں ہون بارش نہ حال ختم ہو گیا
ادو بارش نہیں ہو رہی تے ختم ہوندیاں پیاں نے قوم آ گئی کلیم اللہ دی بارگاہ وچ یا موسیٰ کلیم کھلے میدان جا کے نماز استسقاء پڑھاؤ دعا کرو اللہ بارش دے وے حضرت موسیٰ نے رب کریم دی بارگاہ چرد کی اللہ فرمایا 100 بندے قوم دے وٹلے کر کے کھلے میدان چاہ کے نماز پڑھو تے بندے نیک ہوئن سارے انہاں نو لے آؤ او نماز تسی پڑھاؤ دعا کرو تے بارش آ جائے گی جڑے چنگے تے نیک بندے سن قوم موسیٰ دے 100 بندہ کٹیا گیا جدوں کھلے میدان چاہے اللہ فرمایا جبریل جی رب جلیل فرمایا ونج میرے کلیم نو آکھ یہ جڑے 100 نیک لے آئے ہو انہیں جو 99 نیک ایک گناہگار ہے جدوں تائیوں گناہگار باہر نہیں نکلے گا بارش نہیں دیاں گا انہوں آکھو باہر نکل جائے کلیم نے آکھا او میری قوم توڑے جو ایک بندہ اے پیتے گناہگار ہے یہ بارش چاندے ہوتے ہو نکل جاوے ورنہ میں نہ لے کے کٹ دیاں گا مسلمانوں جڑا ہے پی آئی انہوں پتہ چل گیا اندر ہی رو پیا انہیں آکھیا میرے مالکہ میرے تے کرم کر میں نو رسوا نہ کر اینا بندیاں وچوں جے میں نکلیا میرا جینا محال ہو جائے گا میں نو کون جین دے گا اس واسطے کرم کر میرے مولا میں نو باہر نہ کٹ میں اندروں بھی تیرے نال مخلص ہو جانا وا اندروں جھک جانا وا اجے مسلمانوں نماز نہیں پڑھی ہے اندروں جھکے رب بارش دے دیتی اللہ دے کلیم عرض کیتی بندہ تے کٹیا نہیں بارش پہلے آ گئی ہے فرمایا جی دی وجہ تو روکی سی او دی وجہ تو ہی عطا فرمائی ہے ہن ذرا غور کرنا مسلمانوں یہ واقعہ بیان کیتا امام راضی نے کملی والے دے میلاد دی محفل جان والے ہو پر جڑا نتیجہ کٹ گئے نے امام فخر الدین راضی او کمال ہے فرماندے نے حضرت موسیٰ دا دور بھی ہوئے حضرت موسیٰ موجود بھی ہوئے قوم دا 100 بندہ بٹلا ہوئے 99 نیک ہوئے ایک گناہگار ہوئے اللہ رحمت روک لیندے تے کملی والے دی امت دا کٹ ہوئے میرا نبی نال بھی کوئی نہ ہوئے 100 بندیاں دا کٹ ہوئے 99 گناہگار ہوئے تے ایک نیک ہوئے ایک دی وجہ تو اللہ 99 دی وجہ تو رحمت روکدا نہیں ایک دی وجہ تو رحمت فرما دیتا ہے آکھو سبحان پھر میں حق بھی بن دے تے میں نوں کہنا بھی چاہیے تے تساں بھی سارے مل کے آکھو آیا کل نبیاں دا پیر او پیر موکھڑا آیا کل نبیاں دا پیر او پیر کل نبیاں دا پیر دیو مبارک ساریاں سکیاں او نال سونے دے لڑ گئیاں اکھیاں بدل گئی تقدیر او پیر انوکھڑا آیا کل نبیاں نبیاں کیوں بھائی تو راضی ہوئے کہ الحمدللہ اللہ تعالیٰ سرکار دی بارگاہ دی حاضری قبول کرے جی